کلب کٹ کر کے گراؤنڈ چ آ جاؤ یار۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع پروردگار کے پاک نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ علی علی پکاردا جگ سارا، علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہ ول آیا۔ جتھے سیٹ کرایا اوتھے رہن دینا۔ کہ علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہ ول آیا۔ جنہوں ول آیا اوہ ولی ہویا، علی لے کے رحمت دی چھل آیا۔ نام رحمت دا جام توحید دا اے، سوہنا کھڑکدا حیدری ٹل آیا۔ مشکل اس دی چن آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی چل آیا، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ تے دنے جو سورج نوں چمکاوے، اوہی رب کہاوے۔ دنے جو سورج نوں چمکاوے، اوہی رب کہاوے۔ راتی تاریاں دا مینہ پاوے، اوہی رب کہاوے۔ تے موت نوں اک اشارہ کر کے وسدے نگر اجاڑے، اجڑیاں نوں فیر وساوے، اوہی رب کہاوے۔ تے ہر دانی دی دانائی توں ہے پارس کیہڑا اچا، جیہڑا عقلاں وچ نہ آوے، اوہی رب کہاوے۔ جیہڑا عقلاں وچ نہ آوے، اوہی رب کہاوے۔ کہ ذات رب دی ہے جندا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ اذان عرش مولا تے پہنچ جاوے، آیا جگ تے دوجا بلال کوئی نہیں۔ تے 70 اونٹاں دی بخشی مہار حیدر، ایسا خیر سخی لجپال کوئی نہیں۔ میرے نبی دی مثل جہان اندر، بھیجی رب نے دوسری آل کوئی نہیں، بھیجی رب نے دوسری آل کوئی نہیں۔ اللہ پاک دے اچے سچے ناں توں جو ہر چیز دا مالک ہے، خالق ہے، پالن ہار ہے۔ رات دا درود سلام آقا علیہ الصلوۃ والسلام دی ذات اتے اج دا ایہہ شاندار کبڈی کپ اک ہستی دے ناں نوں چیتے کر کے کرایا جا رہیا اے۔ چودھری علی حسین کاہلوں مرحوم میموریل کبڈی کپ، چک نمبر 287 جیندے۔ اج دا اس کھیڈ کپ تے آؤن والے سارے ساڈے کھیڈ پریمیاں نوں، ساڈے سوشل میڈیا والے بھراواں نوں، ساڈے کھڈاریاں نوں، سارے بھراواں نوں بہت بہت زیادہ سواگت اے۔ چھوٹی ٹیماں ضرور آ جائے گراؤنڈ دے وچ، چھوٹیاں ٹیماں ضرور گراؤنڈ چ آ جائے۔ پہلے میچ نیں 319 اور 316 باجوہ کبڈی کلب۔ اور ساڈی اج دی انتظامیہ کمیٹی جناب استاد منیر احمد دوست پوریا صاحب، کبڈی کھڈاری، بھائی سجاول، بھائی شعیب، ملک عبدالحمید صاحب، جناب شہباز سابقہ پلیئر، بھائی محمد پرویز صاحب سابقہ کبڈی کھڈاری، میاں عابد صاحب سابقہ کبڈی کھڈاری اور طیب جنجوعہ سابقہ کبڈی کھڈاری۔ جناب ساڈے ایہہ اوہ پردھان آ جنہاں نے اج دا ایہہ کھیڈ کپ گراؤنڈ دے وچ سانجھ پائی آ۔ سارے متراں دیاں محبتاں دا بہت شکریہ۔ جناب چودھری جاوید کاہلوں آف you کے، جناب ساڈے اج دے مکھ پردھان چودھری جاوید کاہلوں آف you کے، حکیم موسم علی خان صاحب، جناب وقار بحرین والا، غلام حسین صاحب چودھری، نال نال تنویر شاہ صاحب، بھائی محمد فیضان صاحب، عامر سپرے والے اور علی مصطفیٰ یو اے ای دبئی والے۔ جناب سارے متراں دا بہت بہت زیادہ شکریہ جنہاں نے مایا سانجھی کیتی اے ایہہ کھیڈ کپ گراؤنڈ وچ۔ بائی جی، پہلیاں ٹیماں ویرے ضرور آ جاؤ، مغرب توں پہلاں آپاں میچ ایہہ ختم کرنا اے۔ اور جناب پی ٹی شاہد صاحب ویلکم، رمضان کمانڈو، گامی آئی لو you welcome, ست بسم اللہ صاحب۔ گامی چپ چپ کے ہوندا توں۔ موٹر سائیکل کسے نے نہیں لانے ہیگے، کسے نے نہیں لانے ہیگے۔ نہیں جی، تسیں اک واری کہہ دیو۔ موٹر سائیکل ویرے اپنے سٹینڈ تے کھڑے کریو۔ موٹر سائیکل اپنے سٹینڈ تے کھڑے کرنے آ، سٹینڈ وی بنایا بھراواں نے۔ ہے کتھے؟ اچھا، آؤ جی آؤ، پہلیاں ٹیماں آؤ یار، 319 اور 316 تلونڈی۔ اور اج رات انشاءاللہ چک نمبر 442 آف جھنگ بہت وڈا کبڈی کپ ہون جا رہیا۔ چار انٹرنیشنل وڈے کلب آ رہے آ۔ 442 جھنگ دے وچ سارے متراں رل کے رونقاں لاواں گے جھنگ۔ اج رات انشاءاللہ بہت وڈا کھیڈ کپ انشاءاللہ جھنگ دی دھرتی تے ہون جا رہیا۔ سو سارے متر پہنچو اوتھے۔ اور جھنگ دے جیہڑے بھرا لائیو ویکھ رہے آ، سارے بھراواں دا بہت بہت شکریہ جنہاں وی اج دے کھیڈ کپ تے لائیو جڑے ہے جے کے کبڈی توں اور سپورٹس نال اور یوٹیوب چینل جیہڑے بھرا جڑے آ، اوہناں بھراواں دا بہت شکریہ۔ اوہ ٹیماں دے کول جاؤ، اک اک بندہ ای تر جاؤ۔ چھوٹیاں ٹیماں اگے آخری اعلان آ، نہیں تاں وڈے میچ دی ٹیماں کٹاں کر لو۔ بھائی جی، تسیں آکھیو بچیاں دے، سیانیاں بندیاں نوں کرسیاں تے بہہ کے تے بچے اٹھ کے لوو، کوئی گل نہیں، تھلے بہہ کے ویکھ لو۔ او ریفری تھلے لتھو، ساگامی۔ ٹیماں آ گئیاں نیں۔ آ گئی بھرا۔ کی ہو رہیا؟ آواز تھوڑی جیہی ادھر گھٹ کروا لو، آواز پھٹدی آ۔ ایہہ آواز دا نہیں رولا ہیگا ایہہ۔ کمنٹ کرن دے، کمنٹ کرن دے یار، کمنٹ کر دے۔ بھائی تھوڑی آواز سیٹ کریو، لائیو نہیں چل، لائیو چ آواز نہیں صحیح۔ اوہناں نوں کہہ بچے کرسیاں روک لو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ویرے جیہڑے چھوٹے بچے آ نا، وڈیاں نوں کرسیاں دوو، تاں کہ وڈیاں دا ادب کرنا چاہیدا۔ آپاں فیر شاہ صاحب چھوٹی جیہی تے اک گل جیہڑی آ ماں دی کر کے آپاں میچ شروع کرا سکدے آں۔ ٹھیک ہے جی۔ ان صاحب یقین کریا جے رات ساری جھنگ بولے آ، کل دنے ایم سی گراؤنڈ میچ سیگا وڈا جیہڑا گوجرے ہویا، ایتھے لگاتار میچ آ، تاں ماں دی چھوٹی جیہی گل جیہڑی آپاں کردے آں، آپاں جو کجھ وی آں دنیا دے اُتے ماں دے کر کے آں، ماں دیاں دعاواں نیں، ماں دی سیوا کرو، ماں نوں راضی رکھو۔ ماپے راضی تے سب راضی، سب راضی ہون تے فیر رب راضی۔ سو رب راضی کرنا تاں اپنے ماں پیو نوں راضی کریا کرو ضرور۔ کہندا روندیاں ویکھ شریک وی بوہے ڈھو لیندے نیں، کہ روندیاں ویکھ شریک وی بوہے ڈھو لیندے نیں، ماواں باجھوں کاں وی ٹکڑے کھوہ لیندے نیں۔ تے ماواں والیاں تھاواں نہ کوئی لے لیندا، اتوں اتوں ہر کوئی پترا کہہ لیندا۔ تے ندی نیناں چوں ہنجواں دی فیر وگدی اے، ماواں باجھوں دنیا سُنی لگدی اے۔ اک ماں دا دل ہی پت دی اوکھ نوں جھر سکدا اے، ماں وانگ کون معاف کر سکدا اے۔ تاہیوں سب نے رب آکھیا اے ماواں نوں، لبھ نہ سکے کوئی بازاروں چھاواں نوں۔ تے گھر وچ بیٹھے رب نوں کدے رسائیو نہ، بھل کے وی کدے ماں دا دل تڑپائیو نہ، بھل کے وی کدے ماں دا دل تڑپائیو نہ۔ تے رب سوہنے نے رکھ دتے نیں، اک شے دے دو ناں، کہ رب سوہنے نے رکھ دتے نیں، اک شے دے دو ناں۔ عرشاں اتے جنت تے جگ اتے ماں، عرشاں اتے جنت تے جگ اتے ماں۔ ماواں ایہہ رب دی اوہ نعمت آ جیہدا کوئی بدل نہیں دے سکدا۔ رب ساڈیاں ماواں نوں سلامت رکھے، جنہاں دیاں ایس دنیا توں چلا گئیاں نیں، اوہناں نوں جنتاں چ گھر عطا کرے۔ اک گل سپورٹس سنیما لاہور والے، جے کے والے، تہاڈے نال میں سانجھی کراں۔ 2022 دے وچ جد شکیل جٹ دی ڈیتھ ہوئی اے، شکیل جٹ ساتھوں وکھ ہویا 2022، 15 جیہڑی تاریخ اے، 15 جنوری، اک ہنیری چلی ٹوبے دے وچ، جد ساڈا یار شکیل جٹ ساتھوں وکھ ہویا۔ کجھ دناں بعد، کجھ مہینیاں بعد میں شکیل جٹ دے گھرے گیا۔ ویسے وی جاندیاں رہی دا، میرا اپنا گھر آ، اوہ شکیل جٹ میرا بھرا سیگا۔ پی ڈی شاہ صاحب، شکیل جٹ دی والدہ مینوں شکیل جٹ طرح ہی سمجھدی اے۔ اج وی جائی دا گھر، اوہناں نال انج ہی اے، آپاں دی کمی تے نہیں پوری کر سکدے، لیکن جنے جوگے ہوئیے ضرور اوہناں دے نال کھلوئی دا اے۔ میں آکھیا، ماں جی دعا کریو، تھوڑے دناں تک میرا ویزا لگنا، ایمبیسی چ پرابلم آ، تہاڈی ماواں دیاں دعاواں بہت ہوندیاں، دعا کریو۔ اوہنے بہت وڈی گل نہیں کیتی، اوہنے آکھیا، جا جتھے میرا پت شکیل جٹ گیا دنیا بھر دے وچ توں وی جاویں گا، توں اوہدا یار ایں۔ اور ٹھیک 2 دن بعد، جیہڑی مینوں امید وی ہے نہیں سیگی، ایمبیسی نے میرا ویزا لوا دتا۔ 3 مہینے ذلیل ہوئے، ایمبیسی نے ساڈی گل نہیں سنی۔ ٹھیک اے، ایہہ ماواں دی دعاواں ایہہ ناممکن نوں وی ممکن بنا دیندیاں۔ جیہڑا بندہ اپنی اپنی ماں نوں پیار کردا، اک واری ضرور تاڑیاں مار دیو سارے رل کے، ساڈی ایہہ ماں کھیڈ لئی۔ پنجابیاں دی ماں کھیڈ آ ایہہ، جداں ساڈی ماں بولی آ۔ اک ہور گل، ہن انگریزی سکول بہت ہو گئے نیں، پنجابی زبان اسیں بھل گئے آں، لیکن ادب وی ساڈے توں تاں ہی بھل گیا۔ چائنا دے وچ 98% لوک جیہڑے چائنیز زبان بولدے نیں، اور اج ویکھ لو پوری ورلڈ دے وچ چائنا دا قبضہ، چائنا سب توں اگے اے۔ کیوں؟ اپنی بولی نہیں بھلے، اپنی رسم و رواج نہیں بھلے ہیگے۔ اور اسیں جیہڑے آں پاکستان والے، ساڈے گھر 4 روپئیے آ جان، اسیں اردو بولن لگ پیندے آں، 4 ہور آ جان، اسیں انگلش ول نوں ٹر پیندے آں۔ لیکن گل جیہڑی آ، جیہڑی پنجابی زبان آ، ایہدے ورگی زبان کوئی نہیں ہیگی۔ سکولاں دے وچ، اونج وی گھراں دے وچ وی اپنے بچیاں نوں پنجابی بولن دیا کرو۔ آہ انگلش بولن دے وچ بہت وڈا پن نہیں ہوندا۔ کوئی ایہہ نہیں کہندا کہ چنگی فیملی the. ادب سکھاندا کہ چنگے پریوار دا۔ جتھے ماں کہندے، اتھے ممی کہن لگ پئے نیں۔ جتھے نبی دیاں لوریاں سنا کے ماواں بچیاں نوں سواندیاں ہوندیاں سیگیاں، ہن اوتھے ٹوئنکل ٹوئنکل لٹل سٹار سناؤندیاں نیں۔ بہت زیادہ اسیں بھل گئے آں، لیکن پنجابی زبان نوں ضرور پیار کریا کرو۔ اک دن ہوندا اے اکتوبر دے وچ پنجابی زبان دا، ہر سال اسیں احتجاج کری دا۔ اسیں فیر فیصل آباد احتجاج کرنا پریس دے وچ کہ پنجابی زبان نوں لاگو کرو ساڈے پنجاب دے وچ۔ سکولاں توں جیہڑی ایہہ کتاب ختم ہو گئی اے، ایہہ واپس ہونی چاہیدی اے۔ ٹیماں ویرے تسیں لے کے آؤنیاں، میرے ہتھ تسیں پسٹل نہیں پھڑایا ہیگا۔ ٹیماں آ جاؤ یار، آپے ای جانا اک اک بندے نے، بہت اناؤنسر کبڈی والے ایہہ۔ ایہہ نہیں کہ اسیں سندے ہیگے۔ او ٹیماں والیو آ جاؤ، چھوٹیاں ٹیماں، چھوٹیاں ٹیماں۔ ایہہ ماڑا جیہا اک واری فیر کر دیو جی، سیانیاں نوں بہن دیو جی، بچیاں نوں مرحبا کہندا جی۔ میں تے ایہی کہیا ویرے، وڈیاں نوں کرسیاں دوو، چھوٹے اٹھ بہوو۔ ادھے گھنٹے پونے دا میچ ہوندا، وڈیاں نوں عزت دینی چاہیدی آ، آپ اٹھ پیا کرو، بہتر ہوندا۔ باقی ٹیماں ویرے لے کے آؤ گراؤنڈ دے وچ، ٹیماں گراؤنڈ دے وچ جلدی جلدی لے کے آؤ۔ آیا اوہ تھلے، مینوں کم آ بڑا ضروری۔ نہیں آنا؟ میرے نال جانا؟ آ جاؤ یار، آ جاؤ، چھوٹیاں ٹیماں۔ بھائی محبوب باجوہ، ٹیم لے کے آؤ جی، 316 تلونڈی باجوہ کبڈی کلب۔ انشاءاللہ جی اج رات ایہہ باجوہ کبڈی کلب 442 وی جا کھیڈ رہیا، جیہڑا 70 کلو بھار دے چھوٹے میچ ہونے نیں، اوہناں دے فائنل کھیڈ رہیا اوتھے جا کے، کل دا جیتو آ اوتھے دا۔ تاں بھائی ٹیم لے کے آ جاؤ ہن۔ 316 تلونڈی باجوہ کبڈی کلب گراؤنڈ چ آ جائے، 319 امبلا کبڈی کلب وی۔ کھڑی ٹیم۔ کون آ نال؟ تسلیم، تسلیم جی، میاں منصور، ٹیم لے کے آؤ یار گراؤنڈ دے وچ جلدی جلدی۔ 319، 319 دی ٹیم گراؤنڈ چ لے کے جلدی جلدی آؤ۔ آواز صحیح آ رہی اے؟ ہن گھلوائیں نا بولی، آواز خراب ہو جانی۔ اور اج چھوٹے میچ دے بیسٹ ریڈر سٹاپر نوں وی اک اناؤنس کیتا جاؤگا اور وڈے میچ دے وی بیسٹ ریڈر سٹاپر لئی وی۔ باجوہ فٹنس کلب جانی والا جیہڑا چھوٹے میچ the best reader ہوؤگا۔ آ جانی والے جم جیہڑی آ ہن میرے کول، تہانوں پتا، اوتھے جا کے فری جم کر سکوگا جیہڑا وی بیسٹ ہوؤگا، چاہے جاپھی آ، چاہے 19 دا، چاہے تلونڈی دا، فری جم وی کراں گے آپاں، ایہناں نوں فوڈ سپلیمنٹ وی دیواں گے۔ جیہڑا جیہڑا منڈا چھوٹے میچ دا اک بیسٹ ریڈر، اک سٹاپر ہوؤگا، جانی والے جا کے جم چ جم کرو، فری جم وی کراواں گے اور فوڈ سپلیمنٹ وی ایہناں نوں لے کے دیواں گے، تگڑا وی کراں گے۔ بھائی مو باجوہ جی، تہاڈے لئی وی پیکج اے، اپنے لئی وی پیکج لا دتا نا ایہہ۔ آؤ جی، ویلکم یار، تاڑیاں یار۔ باجوہ کبڈی کلب گراؤنڈ چ ہون لگا فل ٹاس، باجوہ، محبوب باجوہ، عرفان سیلمین ٹیم لے کے آ گیا جی۔ محبوب باجوہ، فرحان باجوہ کل 314 پریاراں والے کپ the best اور جھنگ 442 والے کپ دے فائنل چ پہنچی ٹیم، ایہہ کھیڈ رہی اج رات جیہڑا 70 کلو بھار دا میچ ہو رہیا۔ پنجاب، زہیب باجوہ، حیدر علی، فرحان باجوہ، ثقلین باجوہ، ارسلان باجوہ، فرحان جٹ، حسیب بٹ، بلا باجوہ، شکیل گل، عادل گل، دلہ، رسیب راجپوت۔ باجوہ کبڈی کلب 316 تلونڈی آ گیا جی گراؤنڈ دے وچ۔ 319 والے آؤ یار، 319، 319 والے جلدی آؤ یار۔ اک اک کوچ ہوئے گا ٹیماں دے نال، کوئی فالتو بندہ نہ آئے گا وچ، اک اک کوچ بس۔ 319، سکندر گل، کڈا سوہنا توں۔ ٹیم آ گئی، تاڑیاں مارو جی، 319، فرحان جٹ، سکندر گل۔ نال نال جی ایس سمیں گراؤنڈ دے وچ بوٹا ایہہ، بوٹا۔ نال احد انصاری گراؤنڈ دے وچ، سیٹھی آ گیا جی، نال نال اسد جٹ۔ بلے فیصل، حنان جٹ۔ لے وی تاڑیاں مارو سر رل کے۔ کلب آ گیا جی ایہہ 319، املاں کبڈی کلب گراؤنڈ چ آ گیا جی۔ رب مہر رکھے، اج دا پہلا میچ کھیڈیا جان لگا گراؤنڈ دے وچ، 319 بمقابلہ 316 تلونڈی باجوہ کبڈی کلب دے وچالے۔ لے وی ہن ریفری کتھے؟ ٹائم جے، او بڑا ٹائم آ۔ ریڈر نے کون سدیا سیگا؟ چلو جی، میچ شروع کراؤ یار، شروع کراؤ یار، شروع کراؤ یار۔ اوہنوں دس دتا تے اک واری امپائراں نوں دس دئیے فیصلہ۔ ایتھے آ۔ کرسی تے بھرا۔ بہنا وا۔ ایتھے آ کے کھلو یار۔ توں سارا کم خراب کر۔ میں ایتھے نہ، اوہدے نال ہے۔ ہیں؟ اوہدے نال ہے۔ پانی پہنچاؤ انتظامیہ، پانی پہنچاؤ۔ لے وی جاپ نال تیار ہو گئی ہے جی 319۔ دوئے پاسے جی باجوہ کبڈی کلب، 316 چیپے تلونڈی۔ چلو جی، میچ شروع کراؤ، میچ شروع کراؤ یار، میچ شروع کراؤ۔ باقی ایہہ سارے پلاسور والے باہر آؤ ویرے، تسیں ایتھے باہر آؤ۔ پوائنٹاں والا وی ایتھے ہیگا بھرا۔ کوئی فالتو بندہ، اک اک کوچ، باقی باہر ہون گے سارے۔ چلو جی، میچ شروع کراؤ، میچ یار۔ کبڈی پا بھائی رمضان کمانڈو، کبڈی پا یار گراؤنڈ دے وچ۔ تھوڑی ووکل دے یار ساؤنڈ والے۔ عمران ڈی جے۔ ہیلو۔ چلو جی، میچ کراؤ جی شروع۔ کدے سینے دے وچ ہڈیاں پاؤندے، دل پنجابی گبھروآں دے کناں دے وچ پے جاندا ہے۔ جد وی ناں کبڈی دا پلاسور دی دھرتی تے میلہ ایہہ گل دسدا اے۔ ویکھو جگ تے اچا ہویا شملہ تاں کبڈی دا، ویکھو جگ تے اچا ہویا شملہ تاں کبڈی دا۔ پہلی ریڈ تے جی پنڈ منڈے دا جی، ایدھروں آؤگا جی 319 ولوں عتیق ورک دا منڈا شاگرد جی چھوٹا جعفر۔ پہلی ریڈ تے دھاوا بولن لئی تیار ہے کہ 316 تلونڈی باجوہ کبڈی کلب دے چار چوٹی دے سٹاپر، اک وقار بھائی باجوہ، ابن حسن باجوہ۔ 316 والے اک منڈا ایدھر لیاؤ ایتھے۔ بھائی کدھر کبڈی ہے پہلی؟ ایدھر جی، ٹھیک، دلہ پاؤگا۔ دلہ عرفان سیلمین دا چھندا آؤگا جی۔ دلہ پہلی ریڈ تے بول لایا دھاوا کہ پہلی کبڈی میں پان چلیا، ڈاڈھیاں دے نال میں کھہن چلیا۔ رب سوہنا جے مہر کرے تے اچی تھاں تے میں بہن چلیا۔ سامنے منڈا ہے جی 319 والا، ڈگرے دیاں کوششاں، پہلی ریڈ تگڑی ٹکر، پوائنٹ ہو گیا جی باجوہ کبڈی کلب دے کھاتے، تلونڈی دے کھاتے۔ آؤگا جی چھوٹا جابر عتیق ورک تلونڈی والا، اوہدا شاگرد دی مونگی بگلے دی دھرتی اے۔ اگے زہیب باجوہ، اگے شکیل گل، عادل گل، حیدر علی، آ لگے شکیل گل۔ راتی دھوڑا پٹیا ایہنے، 10 ہزاراں دے ڈبے مارے آ دوواں میچاں دے وچ۔ کیتا بٹ باجوہ کبڈی کلب دے کھاتے۔ آؤگا گئی جتھے فرحان باجوہ، پاکستان آرمی والا منڈا، بولوگا دھاوا ایس ویلے۔ سکندر گل کھڑا اے، احد انصاری، بوٹا، چار کھڑے آ جی 319۔ جناب تسلیم امل فوجی افضل، 319 والا، آ لگا احد انصاری، فرحان باجوہ، احد انصاری، پوائنٹ ہو گیا جی باجوے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی باجوہ کبڈی کلب، 316 تلونڈی دے کھاتے۔ اگلی کبڈی کون پاؤگا جی؟ اگلی کبڈی دا منڈا آؤگا جی 319 ولوں۔ اک کنی زہیب باجوہ کھڑا اے کہ اوہدے دھاوی نوں ویکھ کے کہن جاپھی، سمجھ گیا تیری ادا راٹھا، ساتھوں بچ کے جانا ہے بہت اوکھا۔ اک واری ہتھ تے لا راٹھا، آ گیا گل، کر گیا چڑھائی۔ عادل گل تلونڈی والا، راتی 314 بریار والے کبڈی کپ the best, اور جا کے جھنگ منڈے نوں دھوڑا پٹیا۔ ایہہ عادل گل تلونڈی والا کر گیا اکٹھا، کیتا پوائنٹ the but اپنے کلب دے کھاتے۔ پوائنٹ جوڑیا گیا ایس ویلے باجوہ کبڈی کلب، 316 تلونڈی دے کھاتے۔ اگلی کبڈی دا آؤگا جی حسیب بٹ۔ پانی پہنچاؤ انتظامیہ، پانی پہنچاؤ۔ آؤگا جی حسیب بٹ، دھوڑا بٹ، عرفان سیلمین، مان کردا اپنے شیر دے اُتے۔ چل وی بٹا، ہو جا قائم۔ سکندر گل لگدا اے، اوہ لگے منڈا نکل کے کنی والا باہر، اوہ صدقے چڑھائی کیتی اے۔ پوائنٹ ہو گیا جی بٹ دے کھاتے۔ باجوہ کبڈی کلب اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ آؤگا جی چھوٹا جابر اگلی ریڈ تے فیر۔ چل وی چھوٹا جابر اگلی ریڈ تے فیر۔ گل کھڑا، جٹ کھڑا، حیدر کھڑا، زہیب باجوہ کھڑا۔ آ لگے زہیب باجوہ تلونڈی والا، کر گیا چڑھائی، کر گیا اکٹھا اور پوائنٹ the کیتا وادھا جی باجوہ کبڈی کلب دے کھاتے۔ 316 تلونڈی عتیق ورک کبڈی کلب اور 302 نورپور ینگسٹر کبڈی کلب، دوویں کلب کھیڈ کر کے جلدی آ جاؤ جی۔ عتیق ورک کبڈی کلب آیا جی، حسیب راجپوت باجوہ کبڈی کلب دا، چوٹی دا ریڈر، سکندر گل نوں ٹچ ماریا۔ اوہ دیکھ جیہڑا سن والی کبڈی، پوائنٹ راجپوت دے کھاتے، پوائنٹ باجوہ کبڈی کلب دے کھاتے، کیتا وادھا اک ہور پوائنٹ۔ چل وی چل، آ جی وڈے کلب، آ جی اگلے ٹیماں دوویں، عتیق ورک کبڈی کلب اور ینگسٹر کبڈی کلب۔ لگ گیا شکیل گل، صدقے گلا تیریاں لگاں تے۔ آئی شکیل گل تلونڈی والا، شکیل گل تلونڈی والا پوائنٹ جوڑ گیا جی اپنے کھیڈ کلب دے کھاتے۔ باجوہ کبڈی کلب اک ہور پوائنٹ the کیتا وادھا۔ فرحان باجوہ کل دے کپ the best اور لگاتار کل دے ست میچ کھیڈن والا کھڈاری ہے جی ایہہ۔ چل وی چھوٹی عمر آ، چھوٹا جیہا پنڈ آ، پنڈے چ کبڈی گرو نے بھری ہوئی اے۔ سامنے چار کھڑے اے، چارے تیار کھڑے اے۔ کیہڑا لگدا اے؟ چوہاں دے وچوں بوٹا لگدا اے، احد انصاری لگدا اے۔ آ لگے منڈا کنی والا، کر گیا اکٹھا، او صدقے تیریاں لگاں دے، اور کر گیا پوائنٹ the وادھا جی 319 دے کھاتے، 319 دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ آ گئے جی چھوٹا جابر فیر۔ اے آ جاؤ یار، وڈے کلب آؤ، وڈے کلب آؤ جلدی جلدی۔ وڈے کلب آ جاؤ جلدی جلدی۔ عتیق ورک بھرا ارشا سانولا مہر جی ٹیم لے کے آؤ۔ چھوٹا جابر، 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 حیدر علی، حیدر علی تے چھوٹا جابر، پوائنٹ ہو گیا جی چھوٹے جابر دے کھاتے، پوائنٹ عتیق ورک دے شاگرد دے کھاتے۔ دلہ آ گیا جی فیر۔ چل وی دلیا چل، دلے دا دھاوا ایس ویلے۔ اگے حنان جٹ، سکندر، احد۔ یار آ ویرے چارے ای، کیہدی ہک چ ٹچ ماردا اے، کیہڑا لگ رمضان کمانڈو جی دسن گے ایہہ پوائنٹ کیہدے کھاتے جوڑدے آ۔ چار کھڑے آ، لگا ای سکندر، سکندر، سکندر تاں دلہ، دلہ تے سکندر۔ بہت تجربے کار سٹاپر سامنے ہاں۔ دلیا تیرے، پوائنٹ ہو گیا جے سکندر دے کھاتے۔ تاڑیاں مارو سکندر لئی سارے رل کے یار۔ پوائنٹ ہو گیا جے سکندر دے کھاتے۔ آؤگا جی اسد جٹ۔ اسد جٹ آؤگا جی ریڈ دے اتے۔ وڈے کلام راجو یار مہربانی۔ لگے گا صہیب باجوہ۔ اسد جٹ، صہیب باجوہ۔ ساڈے نال ہی کبڈی۔ او صدقے تیریاں لگا تے پوائنٹ ہو گیا جے اسد جٹ دے کھاتے، پوائنٹ ہو گیا جی 319 دے کھاتے۔ حسیب بٹ آؤگا جی ریڈ دے اتے۔ او وڈے کلام میرے کی کر رہے آ ایہہ؟ کمیٹی سجاول جاؤ یار، اک اک بندہ جاؤ ایہناں دے کول، ایہناں نوں لے کے آؤ۔ ایہنے ایداں نہیں جاؤنا ہیگا شام تک، لے کے آؤ جلدی جلدی۔ لگا جی حنان جٹ، حنان جٹ 19 والا لگ گیا جی، حنان جٹ لگ گیا جی 19 والا۔ او صدقے تیریاں جٹا تیرے، لگا تے رکھ گیا تھلے۔ کہندا اکھ لڑ کے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے تاں چھل دیندے نیں۔ صدقے، پوائنٹ ہو گیا جی حنان جٹ دے کھاتے، 319 دے کھاتے، کیتا پوائنٹ the وادھا۔ چھوٹا جابر آؤگا جی فیر۔ عتیق ورک بھرا جی ٹیم لے کے آؤ۔ عتیق ورک جی، سامنا مہر جی، دوویں کوچاں اگے بینتی، ٹیماں لے کے آؤ یار۔ چل وی فرحان باجوہ۔ چل وی چل احد۔ او صدقے تیریاں لگا تے پوائنٹ ہو گیا جی فرحان باجوے دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے باجوہ کبڈی کلب 316 تلونڈی دے کھاتے، کیتا پوائنٹ the وادھا۔ اسد آؤگا جی ریڈ تے فیر۔ عادل گل، آ گلا تیرے صدقے۔ عادل گل تلونڈی والا، عادل گل تلونڈی والا۔ باجوہ کبڈی کلب دے کھاتے اک ہور پوائنٹ۔ آؤگا فرحان باجوہ فیر۔ وڈیاں ٹیماں والا سن لو کہ کسے پلیئر نے بام تیل لائی تے کھیڈن نہیں جے دینا اسی۔ بام تیل لکوئڈ چیزاں توں پرہیز کرنا سارے بھراواں نے۔ اگر کسے وی پلیئر نے یوز کیتا، 2 پوائنٹ مخالف ٹیم نوں دیواں گے، پلیئر وی باہر کڈھاں گے۔ ٹورنامنٹ کمیٹی نوں سختی نال اعلان آ جی ایہہ۔ احد انصاری، احد انصاری پوائنٹ جوڑ گیا جی 319 دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کیتا وادھا جی احد انصاری نے۔ آ گئی چھوٹا جابر اگلی ریڈ تے فیر۔ لگ گیا گل فیر، عادل گل۔ بھائی جانا پینا اوہناں کول، اک قیمت کوئی بندہ جی۔ کلب آؤ جی، وڈے کلب دوویں آؤ۔ وڈے کلب دوویں کھیڈے کر کے جلدی آؤ یار۔ حسیب راجپوت ٹچ ماریا جی حنان جٹ نوں۔ پوائنٹ ہو گیا جی باجوہ کبڈی کلب دے کھاتے۔ حسیب راجپوت راتی وی دھوڑا پٹیا اور کل دنے وی، اور رج فیر منڈا جا رہیا جی جھنگ فیر کھیڈن۔ اسد جٹ اگلی ریڈ تے آؤگا جی۔ اسد جٹ آؤگا جی فیر اگلی ریڈ تے فیر۔ حافظ فرحان جٹ لگا جی، شکیل گل۔ شکیل گل، گلاں دی چڑیل میں کہندا ہوندا ایہنوں۔ شکیل گل تلونڈی والا۔ پوائنٹ جوڑ گیا جی باجوہ کبڈی کلب دے کھاتے، اک ہور پوائنٹ 316 تلونڈی باجوہ کبڈی کلب دے کھاتے۔ بھائی محبوب نال جپھے گنی جاؤ۔ بعد چ رولا پینا بیسٹاں دا۔ حسیب بٹ آ گیا جی فیر۔ حسیب بٹ، عرفان سیلمین، او دیکھ ذرا، حنان جٹ، حسیب بٹ، سن والی کبڈی، سن والے بھیڑ، دھرتی 287 پلاسور دی۔ تاڑیاں مارو یار بٹ we سارے رل کے۔ پوائنٹ ہو گیا جی باجوہ کبڈی کلب دے کھاتے، اک ہور پوائنٹ the کر گیا جی وادھا۔ آؤگا جی اگلی اک چھوٹا جابر فیر۔ تاں غلام محمد گابی ساڈے انٹرنیشنل میچ ریفری، بھائی رمضان کمانڈو، پی شاہ صاحب، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ تے آپ ساڈے سارے کبڈی ریفریاں نوں، کبڈی کوچاں نوں 287 پلاسور دی دھرتی تے سواگت ہے۔ آؤگا جی چھوٹا جابر، ٹکر کدھر ہوندی ہے جی، کیہڑا لگدا چونہاں دے وچوں؟ حافظ فرحان جٹ لگیا جی، حافظ فرحان جٹ، چھوٹا جابر، او صدقے، پوائنٹ چھوٹے جابر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی 319 دے کھاتے۔ فرحان باجوہ ہو گیا جی فیر آرمی والا۔ فرحان باجوہ۔ آؤ جی وڈے کلب آؤ یار، کاہدی لیٹ اے؟ دوویں کلب جلدی آ جاؤ۔ لگا جی منڈا کنی والا، نکل گئے واچوے نوں۔ چل یارا سر نال کبڈی، پوائنٹ ہو گیا جے۔ چل وی فیر سامنے ہویا منڈا، پوائنٹ ہو گیا جے فرحان واچوے دے کھاتے، پوائنٹ ہو گیا جے دھالی دے کھاتے۔ اگلی کبڈی تے منڈا فیر آؤگا جی ایس ویلے 319 ولوں۔ اگے باجوہ کبڈی کلب، لگا جی زہیب باجوہ، زہیب باجوہ، پر پوائنٹ ہو گیا جی دھالی دے کھاتے، پوائنٹ ہو گیا جی 319 دے کھاتے، حسیب راجپوت۔ لے وی پہلا ہاف جیہڑا اے مکمل ہو گیا۔ دوئیاں ٹیماں آؤ یار، وڈیاں وڈیاں ٹیماں آؤ جی۔ پہلا ہاف جیہڑا ختم ہو گیا، وڈیاں ٹیماں آ جاؤ جی۔ 9 پوائنٹ اے جی 319 دے اور 15 پوائنٹ اے جی باجوہ کبڈی کلب دے۔ تاڑیاں مارو جی، 9-15۔ اوہ فائنل دے پر دوسرے آ۔ ڈھول والا کتھے؟ ڈھول والا کتھے؟ ڈھول والا ادھر آ جا۔ ٹیماں لائن اپ کرو جی، ٹیماں لائن اپ۔ فیض گامی۔ گھٹ پانی پلاؤ یار، پانی۔ آؤ جی، بسم اللہ جناب، پنڈ شاہ صاحب، جناب۔ جناب چوہدری عباس کونسلر اور پی ٹی شاہ صاحب، 375 مسیتیا۔ ٹیماں لائن اپ ہو جی دوویں۔ ٹیماں لائن اپ ہو جناب، پی ٹی شاہ صاحب اور تلونڈی والے تہاڈے استاد آ گئے، پی ٹی شاہ صاحب اور نال جناب چوہدری عباس کونسلر صاحب۔ جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ جناب بہت بہت سواگت پی ٹی شاہ صاحب اور جناب عباس کونسلر صاحب، جناب میرے پہلے مہمان خصوصی، مہمان گرامی، جناب ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب ساڈے اج دے پردھان پروہنے۔ ایس طرح وڈے کلب آؤ یار، کمیٹی والے اک اک بندہ پہنچاؤ کلباں دے کول، کلب گراؤنڈ چ لے کے آؤ۔ بسم اللہ جی۔ آؤ جی، بسم اللہ جناب، پی ٹی شاہ صاحب، چوہدری عباس کونسلر صاحب، جناب میرے مہمان گرامی پی ٹی شاہ صاحب، ویلکم، دھن بھاگ، جی آیاں نوں۔ عباس کونسلر صاحب، جناب تہاڈا وی سواگت اے جناب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جناب چوہدری جاوید کالو آف یو کے۔ ہاں جی، منڈا ہو گیا جی فیر سونی والے جناب، بہت شکریہ جناب، ویلکم، خوش آمدید۔ جناب چوہدری افضل ممبر صاحب، آپ 287+100، جناب ویلکم جناب، جی آیاں نوں۔ جناب چوہدری افضل ممبر صاحب، آ جے گل، آ جے شکیل گل تلونڈی والا، پیری شاہ صاحب، ایہہ منڈے نے دوہاں تناں دناں چ تقریباً کہ 50 کیتی اے۔ جپھیاں والی تاڑیاں مارو یار گل سارے رل کے۔ شکیل گل تلونڈی والا کر گیا پوائنٹ the وادھا باجوہ کبڈی کلب دے کھاتے۔ بہت شکریہ جناب چوہدری افضل ممبر صاحب، جیہڑے رب دے قابل عزت، قابل احترام چوہدری جاوید کہلوں آف UK، ساڈے پردھان جی اج دی کبڈی کلب دے، چوہدری جاوید کہلوں آف UK، حکیم معظم علی صاحب، جناب چوہدری وقار آف بحرین، ایہناں متراں دا بہت شکریہ جنہاں نے کھیڈ کپ کرایا۔ آؤ گا جی سیپ بٹ، لگو گا جی بوٹا، بوٹا دا سیپ بٹ۔ چل یارا چل، چھنڈا چل رہی اے، پوری آساناں والی کبڈی اے۔ ٹک ٹک بیت رہیا سماں، سلگامی پوائنٹ ہو گیا جے بوٹے دا، تاڑیاں مارو بوٹے لئی یارا۔ پوائنٹ ہو گیا جے بوٹے دے کھاتے۔ وڈے کلب آؤ جی دوویں ای، وڈے دوویں کلب آ جاؤ، وڈے دوویں کلب آؤ، کٹ کر کے جلدی جلدی۔ عتیق ورک اور ینگ سٹار کبڈی کلب 302 نورپور۔ چل بئی۔ چھوٹا جابر زہیب باجوہ، زہیب باجوہ دا چھوٹا جابر چڑھائی کیتی اے، پچھے سٹیا اے۔ چل یارا چل، اور بیتدا آیا سماں، ٹک ٹک ٹک، پوائنٹ ہو گیا جی چھوٹے جابر دے کھاتے، پوائنٹ 319 دے کھاتے کیتا پوائنٹ the جی وادھا۔ آ جاؤ یار کلب وڈے آؤ۔ جناب ساڈے فائنل دے مہمان سے جناب ملک غلام حسن صاحب، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ جی ہاں جناب ملک غلام حسن صاحب، جناب ساڈے فائنل دے پردھان پروہنے، جناب چوہدری عباس کونسلر پیری شاہ صاحب، جناب تہاڈا وی سواگت اے، 290 والے تہاڈا وی سواگت اے۔ آؤ گا جی منڈا اگلی ریڈ تے فیر، اوہ لگا جی فیر شکیل گل، شکیل گل تلونڈی والا، پر پوائنٹ ہو گیا جی ڈھاوی دے کھاتے، پوائنٹ 319۔ املہ کبڈی کلب دا سلیم املہ، فوجی منصور، اوہناں دے کھیڈ کلب اور فوجی افضل، جناب 319، فوجی افضل کلوں، جناب پاکستان آرمی والے، اوہناں دی ٹیم دا ہو گیا پوائنٹ۔ اگلی ریڈ تے آؤ گا جی فرحان باجوہ۔ چل وی منڈا باجویاں دا، لگے گا حنان جٹ، اور صدقے تیرے سن والی کبڈی، پوائنٹ ہو گیا جی باجوے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی باجوہ کبڈی کلب دے کھاتے، کیتا پوائنٹ the وادھا۔ جناب بہت شکریہ جناب چوہدری راشد صاحب پٹرولنگ پولیس والے اور جناب ملک غلام حسن صاحب، جناب ساڈے اج دے فائنل پردھان پروہنے، جناب ویلکم، خوش آمدید، ست بسم اللہ دھن پاک۔ ملک غلام حسن صاحب، جناب چوہدری راشد صاحب پٹرولنگ پولیس والے، جناب بہت بہت سواگت اے۔ آ صدقے گل، آئی عادل گل تلونڈی والا، اور رکھیا تھلے، کہندا کل گڈ کے یاراں نے چھب کڈھ کے، کیتی ٹھوک کے تسلی والی جھنڈ مترو۔ راجے کھلے ات دا وسیرا ہو گیا، جھڑ گئی اس ویلے مڑی کنڈ مترو۔ پوائنٹ ہو گیا جی گل دے کھاتے۔ آؤ گا جی کلب 2023، 24، 25، 22 دا چیمپیئن آل اوپن کلباں دے وچ عتیق ورک کبڈی کلب چک نمبر 245 تلونڈی مونگی بنگلے والی۔ آؤ گا جی وسیم بابا مان ڈھلوں، کالی علی جٹ، آصف جٹ آؤ گا جی گراؤنڈ دے وچ۔ نال نال میں ویہنا پیا سفیان یارا، عثمان پٹر، علی تلونڈی والا، اکبر ڈپٹی اور ساڈا بھرا عتیق ورک، کوچ سانجھا پنجاب کبڈی کلب، کوچ گیریژن یونیورسٹی اور کوچ عتیق ورک کبڈی کلب اور کوچ 101 یونٹ آرمی۔ ہاں جی، لگا جی عادل گل، عادل گل تلونڈی والا کٹھا کری بیٹھا اور کیتی اے جی چڑھائی گل نے۔ پوائنٹ باجوہ کبڈی کلب دے کھاتے، پوائنٹ باجوہ کبڈی کلب دے کھاتے۔ اور دوئے پاسے 302 والے آؤ یار، ینگ سٹار کبڈی کلب 302 آؤ یار۔ حسیب راجپوت، اور صدقے لگا جی فرحان جٹ، حسیب راجپوت، چل وی چل۔ اور دیکھ لیا جی ایہہ پوائنٹ کیہدے کھاتے جڑدا جی، ایہہ پوائنٹ ہو گیا سر غلام محمد گامی دسے گا کیہدے کھاتے جی۔ پوائنٹ 319 دے کھاتے، پوائنٹ the کر گیا وادھا جی ایس ویلے 319 املہ کبڈی کلب دے کھاتے۔ آ گئے جی کلب آ گئے جی، تاڑیاں مارو۔ بائیاں دی کبڈی دا چیمپیئن کلب، ینگ سٹار کبڈی کلب، چک نمبر 302 نورپور، 10 سال دا میچ شیر، عاصم جٹ، شانی جٹ، جٹ، چٹو بٹ، جنید جٹھا، بلی، رانا احتشام، شکیل گل اور شکیل جٹ لدھیانویا۔ نال آؤ گا جی کالا کنگ بلال جٹ، نال میں ویہنا پیا شانی گجر اور علی کنگ۔ کلب آ گیا جی 302 نورپور، ینگ سٹار کبڈی کلب اج دا چوٹی دا میچ کھیڈن لئی گراؤنڈ چ آ گیا کھڈاری۔ دوئے پاسے عتیق ورک کبڈی کلب۔ چل وی او جاندا ای حسیب بٹ، دھوڑا پٹ پاؤن دا کر گیا جے وادھا۔ 530 ناگاں نوں کھیڈنا میں۔ استاد نوں پہلاں دسیا، 530 چ۔ نارکووال۔ اوہدے میچ آ، استاد نوں دسیا۔ اور ساڈا انٹرنیشنل کبڈی کھڈاری مسمل بلا اور بلال جٹ کینیڈا والا، ویلکم، دھنواد جی آیاں نوں۔ ملے دل میرے نال آیا، مینوں فیر وی بھل گئے۔ ایہہ دوریاں پئیاں تھوڑیاں والیاں۔ مسمل بلا جناب، نال نال بلال جٹ کینیڈا والا جناب، ویلکم، خوش آمدید۔ ست بسم اللہ جی، ساڈے عتیق ورک کبڈی کلب دے چوٹی دے ریڈر حسیب راجپوت آ گئے ریڈ تے۔ فیر حسیب راجپوت لگا جی منڈا کنی والا ٹٹ کے راجپوت نوں، اور پوائنٹ ہو گیا جی راجپوت دے کھاتے، پوائنٹ ہو گیا جی 316 تلونڈی باجوہ کبڈی کلب دے کھاتے۔ اور ایسے نال ہی اک اک کوچ باقی بھرا باہر آ جان گے بڑیاں ٹیماں نوں۔ نہیں، نہیں، نہیں۔ میں دوانا تہانوں ایتھے۔ لگا جی حیدر علی، حیدر علی تلونڈی والا، حیدر علی تلونڈی والا، باجوہ کبڈی کلب، محبوب باجوے دا چھندا شاگرد ہے۔ لا کے لاک پے گیا، پاؤن دا کر کے وادھا۔ حیدر آ جا، تینوں انعام لے کے دئیے۔ یا تیرے افضل ممبر صاحب بلا لو۔ حیدر آ جا، حیدر آ جا، افضل ممبر صاحب۔ جناب ولوں جائے گا حیدر علی لئی انعام، انعام دا محبتاں دا بہت بہت شکریہ۔ لے جی میچ جیہڑا ختم ہو گیا۔ 15 پوائنٹ جی 319 دے اور 24 پوائنٹ باجوہ کبڈی کلب 316 تلونڈی۔ تاڑیاں مارو جی۔ 24۔ حیدر علی چل اپنے استاداں کولوں وی پیسے لے کے آ، ساڈے سکول ٹیچر آ جی ایہہ، پی ٹی شاہ صاحب، محبتاں دا شکریہ۔ اور جناب بہت شکریہ جناب ساڈے چوہدری جاوید کالو آف یوکے۔ جناب چوہدری جاوید کالو آف یوکے، جناب حکیم موسم علی خان صاحب، جناب چوہدری وقار آف بحرین، محبتاں دا بہت شکریہ۔ کھیڈ کپ کراؤن دے وچ وڈی سانجھ آ ساڈا ویرا وقار بحرین والا، حکیم موسم علی خان صاحب، جناب بہت، ایہہ میرے جم دے وی ہے جی، ایہہ حکیم موسم علی خان صاحب نا، ایہہ روٹین نال آؤندے جم، میری جم میں ویکھیا دو تن دفعہ۔ چوہدری جاوید کالو صاحب آف یوکے انگلینڈ کا، چوہدری جاوید کالو، جناب دیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ ساڈے جی سپانسر آ ساڈے جناب ایس دے کھیڈ کپ دے، جناب چوہدری جاوید کالو صاحب آف یوکے، حکیم موسم علی خان صاحب، جناب چوہدری وقار آف بحرین، بہت بہت جی شکریہ۔ ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ لے وی اک اک کوچ، ٹیماں جو کھیڈ لئیاں باہر آ جاؤ، جو ٹیماں کھیڈ چکیاں ایہہ باہر نوں آ جاؤ۔ اک اک کوچ، اک میچ آ، سرے دا میچ ہے۔ بھائی ٹھیک ہے، کتھے ہے؟ میچ ہوگا جی 20-5-20 دا۔ ہاں جی، لائیو جڑے آ جی جناب حاصل پور، جناب 160 مراد جھونڈا والے توں جناب میرے بھراواں نے میرے یار دے ناں دا کلب بنایا جی، شکیل جٹ کبڈی کلب۔ ماسٹر جعفر باجوہ صاحب، جناب کوچ شکیل جٹ کبڈی کلب 160 مراد حاصل پور، اور ماسٹر نجم بالا صاحب، اونر شکیل جٹ کبڈی کلب 160 مراد حاصل پور۔ جناب بہت شکریہ، لائیو جڑے ہوئے آ جناب شکیل جٹ کبڈی کلب والے پردھان ماسٹر نجم بالا صاحب اور ماسٹر جعفر باجوہ صاحب، 160 مراد حاصل پور، ماسٹر نجم بالا صاحب، 162 مراد حاصل پور، شکیل جٹ کبڈی کلب توں جناب لائیو آ جی ایہہ۔ اک اک کوچ، باقی سارے بھرا باہر آ جاؤ۔ باہر نوں آ جاؤ۔ او چلو میچ 20-5-20 دا میچ آ، کوچو۔ بھائی ٹھیک، بھائی ٹھیک، لیٹ کر لینی یار ایتھے ہی آپاں۔ او نورپور والے، آپاں ایہہ جھنگ وی جانا جے۔ ایتھے کھیڈ لئی ساز، اوتھے جا کے آپس چ ای کھیڈنا۔ او ایتھے کھیڈ لئیے، اودھروں دس داں گے جت گئے ہار گئے۔ تیرا بہت بہت زیادہ سواگت ہے۔ ست بسم اللہ، دھن بھاگ۔ ہاں جی، آ جاؤ جی، اک اک منڈا آ جاؤ۔ اک اک منڈا ایدھر آ جاؤ، دوواں ٹیماں دا، دوواں ٹیماں دا اک اک منڈا ایدھر نوں آ جاؤ۔ نمبراں والے کول فیر نہیں کہ میرے بے ایمانی کیتی اے ایہناں نے۔ امر آ جا پت، توں وی آ جا۔ دوئے پاسے 302 والے تسیں بندہ بھیجو۔ 20-5-20 دا میچ آ جی ایہہ۔ اج دا چوٹی دا میچ، کہندا مل پہندا پیا کبڈی دا۔ ہن ہر کوئی زور ازماؤندا اے، کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں دے، پیراں بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی، اٹھ روز نچوڑے بوری نوں، کوئی پا کے رسا ٹاہلی تے، پھرتی نال ہے چڑھ جاندا۔ راجے کھلے باغ لکھاری، گیت قلم نال گھڑ جاندا۔ راجے کھلے باغ لکھاری، گیت قلم نال گھڑ جاندا۔ اج دا چوٹی دا میچ، سرے دی ٹکر، دوواں پاسے سنگھ فصلے آ پورے۔ کہندا ویکھ پڑ وچ پھردے آ شیر سجنا، جوڑ سانھاں دے ہونے اج فیر سجنا۔ ویکھو کون کیہنوں کردا ہے ڈھیر سجنا۔ سچے بادشاہ ناں تے ہے مہر سجنا، سچے بادشاہ دی ناں تے ہے مہر سجنا۔ جناب چودھری جاوید کالو آف you کے، جناب دیاں محبتاں دا بہت شکریہ۔ فیر جاوید کالو یو کے والے، حکیم معظم علی خان صاحب تے وقار حسین بحرین والا، متراں دا بہت شکریہ۔ جناب چودھری افضل ممبر صاحب، ویلکم، ست بسم اللہ۔ آؤ گا جی وسیم بابا، وسیم بابا آؤ گا جی کبڈی دے اتے۔ راتیں دھوناں پٹ کے آؤن والا کھڈاری ہے جی ایہہ، باجوہ کبڈی کلب دا چوٹی دا ریڈر آ جی ایہہ وسیم بابا۔ چل وی اگے چتو بٹ، رانا احتشام، علی کنگ، شانی گجر، کیہڑا لگدا چوہاں دے وچوں؟ آ لگے چتو بٹ، تاں غلام محمد گامی، ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا جی وسیم بابے دے کھاتے۔ پوائنٹ وسیم بابا جوڑدا ہویا جی، 245 تلونڈی عتیق پور کبڈی کلب دے کھاتے۔ فیر آپاں ساڈے پروموٹر حاجی لیاقت سودھیاں توں، حاجی شاہ صاحب سودھیاں توں لائیو چس لے رہیا جی۔ حاجی لیاقت صاحب سودھیاں، بلال جٹ، بہت وڈا اعلان ہے میرے لئی وی تے تہاڈے لئی وی حاجی صاحب ہوراں ولوں۔ جناب حاجی شاہ صاحب سودھیاں، حاجی لیاقت صاحب سودھیاں توں لائیو چس لے رہیا ہے۔ آؤ گا جی شانی جٹ تلونڈی والا، اگے کھڑا جی علی جوڑا، آصف جٹ، علی تلونڈی والا۔ علی لگا جی 245 تلونڈی مونگی بگلے والی، تاں شانی جٹ، سانھاں دی کبڈی، دھرتی 287 بلاسور دی۔ پوائنٹ ہو گیا جی جٹ دے کھاتے، احسان اللہ میرٹ اکیڈمی دے کھاتے کیتا ہے پوائنٹ the وادھا۔ اکبر ڈپٹی آؤ گا جی، اس ویلے دا سپر سٹار ریڈر، عتیق ورک دا شاگرد۔ کہندا پوٹیاں نال پنیری لائیے، بن جاندے نیں رکھ، جاندے رکھ نچھاواں کردے، کٹے جاندے دکھ، تے ہسدیاں دی پریت دنیا، ہس کے یار ہنڈائیے، لوبھ دا لالچ دل چوں کڈھ کے رکھیے پیار دی بھکھ۔ پیار دی بھکھ رکھن والے ساڈے کھڈاری۔ لدھیانیاں جٹ آیا جی، شکیل جٹ لدھیانیاں، 301 دی دھرتی ہے۔ گوجرے دے لاگے لگا جی علی جوڑا، علی جوڑا لگا جی عتیق ورک دا سانھ۔ علی جوڑا آؤٹ کر گیا کٹھا یار، تاڑیاں مارو سارے رل کے جوڑے لئی۔ آئی علی جوڑا پوائنٹ the کر گیا جی وادھا اپنے کلب دے کھاتے۔ اگلی کبڈی تے آؤگا فیر وسیم بابا۔ وسیم بابا آؤگا جی اگلی کبڈی تے فیر۔ دھوڑاں پٹدا ہویا منڈا ایس ویلے دھرتی 245 مونگی سیل دی آرمی دے وچ تعلق آ منڈے دا۔ لگے گا چٹو بٹ، چٹو بٹ نورپوری چڑیل آ جی ایہہ۔ چٹو بٹ 302 نورپور دی دھرتی اے۔ سانولا مہر دا شیر کر گیا اکٹھا، لا گیا لاک، بیت رہیا سماں۔ آسا غلام محمد گامی۔ پوائنٹ ہو گیا جی جاپھی دا، پوائنٹ ہو گیا چٹو بٹ they کھاتے، 302 دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ جنید چٹھا اگلے تے آؤگا جی، جنید چٹھا، جھارا، عثمان بھٹر، علی اعظم جٹ، عتیق ملک دیاں توپاں کھڑیاں چارے۔ آ لگے جھارا، آئی جھارا، جھارے کل ایم سی گراؤنڈ دی دھوڑاں پٹیاں۔ جھاریا قائم ہو جا، جھاریا قائم ہو جا۔ اوہ دیکھ چڑھائی آ صدقے یار، تاڑیاں مارو سارے رل کے، تاڑیاں یار۔ پوائنٹ ہو گیا جی چٹھے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی نورپور سانولا مہر دی اکیڈمی دے کھاتے۔ آؤگا جی اکبر ڈپٹی فیر، اکبر ڈپٹی، چل وی چل اکبر جٹ، کدا ہرا پایا چٹا چویا، ضد ویا کے چھڈی، دیکھ اج کھڈرایا، جٹاں دا پت کبڈی، منڈا جٹ پریوار دا۔ سامنے رارا سوٹے مار، رارا شام لگیا پر جٹ جاندے دھوڑاں پٹدا ہویا۔ عرفان سیلمین دسے گا پوائنٹ ریڈر دے کھاتے۔ پوائنٹ تحویل اے اکبر نوں جی۔ اکبر آ جا، اکبر آ جا، استاداں دے پیسے جانے آ تیرے کول۔ رب، بہت شکریہ ساڈے ٹورنامنٹ کمیٹی دے پردھان جی، استاد منیر احمد غوثپوریا، اوہناں نوں جان گے کبڈی پہلی پیسے۔ اگلی کبڈی تے آؤگا جی ایس ویلے بلال جٹ، دھوڑاں پٹ ریڈر، رنگیلا جٹ، دھرتی 302 دی۔ آ لگے علی جوڑا اور چلدے جٹ۔ جناب ساڈے رابطے جی منیر احمد غوثپوریا صاحب، اوہناں نوں جائے گا اکبر جٹ لکھے دا سارے نام۔ اگلی کبڈی تے آؤگا جی ایس ویلے بابر کلو۔ بابر کلو جی آؤگا جی اگلی تے فیر۔ اک نکھڑا جی رانا شام، چٹو بٹ، علی کنگ، شادی گجر، چار کھڑے آ جی عتیق ملک دے، چارے تیار۔ رانا شام لگا جی، رانا شام، بابر، سن والی کبڈی، اوہ دیکھ پوائنٹ ہو گیا جی بابر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی عتیق ملک کبڈی کلب 245 تلونڈی دے کھاتے۔ آئے لدھیانیا جٹ، جے توں کڑی دلی شہر دی، میں وی جٹ لدھیانے دا۔ جے توں کڑی دلی شہر دی، میں وی جٹ لدھیانے دا۔ لدھیانیا جٹ آ لگئی، او لگ گیا ویرے، ایہہ ون مین آرمی میں کہندا ہوندا ایہنوں۔ آ لگئی ایس وچ جھارا، جھارا آرمی والا، عتیق ورک دی توپ، عتیق ورک دی کندھ، بیت رہیا سماں، اور چل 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 یار، تاڑیاں، تاڑیاں یار۔ پوائنٹ کیہدا جی ایہہ؟ مزار کمانڈو، پوائنٹ کیہدا اے جی؟ جاپھی دا جی۔ آ جا وی جھاریا، آ جا۔ جھاریا آ جا، جھاریا آ جا، تیرے لئی وی جائے گا۔ استاد منیر جی ہوراں کولوں انعام۔ جھارے لئی وی جائے گا انعام۔ اگلی کبڈی تے آؤگا فیر جٹ۔ آئے جٹ کہ سکڑاں تے بولدی جوانی جٹ دی، ایویں نہیں ایہہ دنیا دیوانی جٹ دی۔ اڑب سبھا ہے نشانی جٹ دی، ایویں نہیں ایہہ دنیا دیوانی جٹ دی۔ آ دنیا دیوانی اس جٹ دی۔ اکبر جٹ پوائنٹ جوڑ گیا جی اپنے کلب دے کھاتے۔ آؤگا جی شانی جٹ فیر، اگے علی جوڑا، عثمان بھٹر، آ لگے علی جوڑا، آ لگے عتیق ورک دا شیر، آ دوئے پاسے شانی جٹ پوائنٹ the کر گیا جی وادھا 302 نورپور دے کھاتے۔ کبڈی دے وسیم بابا فیر۔ وسیم بابا آرمی والا۔ چل وی وسیم بابا فیر۔ کہندا پیر اکھڑدے جاندے، سٹ وجدی دھکے دی، زور جوانی والا نپدا اے سڑھی کھڑپے دی، جیویں چلھے رجدا پانی بھر بھر ابلدا۔ راجے کھیلے دیکھ نظارہ اڈدی دھندل دا، راجے کھیلے دیکھ نظارہ اڈدی دھندل دا۔ ویرے موٹر سائیکل پچھے کر لے، ہیلو۔ تیری 30 دی لائٹ ٹٹنی آ، اوندا ویرے سٹ لگ جانی اے۔ موٹر سائیکل تے بندہ، موٹر سائیکل تھوڑے تھوڑے ویرے لائن توں پچھے کر لو یار۔ کوئی منڈا ڈگو گا اتے یار، پلیز مہربانی۔ علی حسن دے، علی حسن دا ہر جپھا جی راج عثمان نوں 1000 دا۔ ہیلو، ہیلو، السلام۔ ہاں، جعفر۔ استاد جی، آیا تہاڈے کول، نکلن لگا۔ رانا احتشام لگا جی، رانا احتشام، بابر کلو۔ اوہ دیکھ ساڈے نال کبڈی، پوائنٹ ہو گیا جی بابر کلو دے کھاتے، پوائنٹ ہو گیا جی عتیق ورک کبڈی کلب دے کھاتے۔ کر گیا پوائنٹ the فائدہ شکیل جٹ لدھیانویا۔ لدھیانویا جٹ فیر پنڈ کھڑکاندا اور دھرتی ماں دے کالجے شیخ، کدے دھرتی دا تک کردا۔ جد توں پاویں ریڈ، توں سرما پنجابی پتر، تیرے ورگا کیڑ، مولھیاں وانگوں پنڈیاں تے ہے چھاتی جیویں چھیڑ۔ آ جسا پورا بھر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ پوائنٹ ہو گیا جی لدھیانویے جٹ دے کھاتے، احسان مہر دی اکیڈمی دے کھاتے۔ کر گیا پوائنٹ the فائدہ۔ آؤگا جی اکبر جٹ فیر، ماری آ پڑ چ تھاپی سجے سجے ڈولے تے، سکھاں دی کویتری پھڑی آ، رب سر نوں مر جھکایا، بولیا دھاوا، کہندا کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ، ڈکن دی جرأت ہے اج کیہڑے سان وچ، ہتھ لا کے وانگ بجلی تے جاؤں گا، ہتھاں دے اگ فیر بکرے بناؤں گا۔ لگا سی شانی گجر، آ جاندے جٹ، آ جاندے جٹ، کہندا میرے ڈکی نہ میں جا ہن گاہ نوں، مڑ کے نہ ویکھاں گا کدے وی پچھاں نوں۔ رب سوہنا جے مہر کرے تاں متھا ٹیک کے آیاں گھرے ماں نوں، متھا ٹیک کے آیاں گھرے ماں نوں۔ عثمان پتر شانی جٹ، چل یارا جٹا چل، دوویں پت جٹاں دے۔ پوائنٹ ہو گیا جی جٹ دے کھاتے، پوائنٹ 302 دے کھاتے۔ کر گیا پوائنٹ the فائدہ ایس ویلے احسان اللہ مہر دی ٹیم دے کھاتے۔ اگلی جیہڑے وسیم بابے دی پٹ، علی کنگ، شانی گجر، رانا شام راجپوت، چاراں دے وچوں کیہڑا لگدا جی آسان نوں، کیہڑا ٹھل پاؤندا؟ چٹو بٹ لگدا، علی کنگ، اوہ لگا جی ایس ویلے۔ چل گامی دسے گا پوائنٹ۔ کہندا جی ایہہ ڈبل ٹچ، پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا جی ایس ویلے راستے 245 تلونڈی دے کھاتے۔ کر گیا پوائنٹ the فائدہ۔ اگلی ریڈ جتھے دی، جھارا آرمی والا، علی چوڑا، آصف جٹ، علی تلونڈی والا، چارے کھڑے آ۔ آ لگا آصف جٹ شوق چڑھدا، چھوٹا ویرا آصف جٹ تلونڈی والا ویر کے سامنے ہویا۔ چل یارا چل، پٹاکے والی کبڈی، پوائنٹ ہو گیا جی جتھے دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ینگ سٹار کبڈی کلب 302۔ آؤگا جی فیر جٹ، آیا ای جٹ، اکبر جٹ نوں کنے ڈکنا۔ ایہہ آ شیر پنجابی، جھومدا پہلا پاؤندا آوے، جیویں مست شرابی، جنے دا دھکا کھانا، پیراں تے نہیں ویرا، وڈے وڈے من گئے بھائیو، اوکھا جٹ نال کھہنا، بیت رہیا سماں۔ پوائنٹ ہو گیا جی اکبر جٹ دے کھاتے۔ تاڑیاں مارو جٹ، جٹ آ جا، جٹ آ جا، اپنا نام لے جا۔ تاڑیاں مارو جٹ لئی۔ دھوڑا پٹ جٹ کل ایم سی گراؤنڈ گوجرے چ فیصل آباد دی ٹیم دے خلاف بہت تگڑا کھیڈیا ایہہ۔ اوہ دیکھنا جھارا تے بلال جٹ۔ جٹ، آ جاندے جٹ، کھڑکاندا ای پٹ۔ پوائنٹ the کر کے فائدہ جی اپنے گرو دے کھاتے۔ اگلی کبڈی جاؤ گا جی۔ جٹا آ جا، بلال آ جا، سنجاولی پیسے دیؤ گا تینوں، آ جا۔ ادھر آ جٹا، تیرے لئی وی انعام جاؤگا۔ آؤگا جی بابر کلو، رانا شاہ، علی کنگ، شانی گجر، چٹو بٹ، اپنی ساری ٹیم کھیڈی ہے، صاحب اللہ مہر دے سارے اپنے شاگرد، اپنے شیر۔ لگا ای رانا شاہ، سوٹے مار رانا، دوجے پاسے بابر کلو۔ پوائنٹ the کر کے تے وادھا۔ چل بھئی شکیل جٹ لدھیانویا۔ شکیلا جٹ لدھیانہ، اک شکیل جٹ شہید 320 دی دھرتی توں ہویا۔ آہ 301 گوجرے دی دھرتی والا لگا جی علی جوڑا۔ یار اک منٹ بھائی، 30 کو فالتو بندے سائیڈ تے کر اپنے یار۔ سائیڈ تے کرو یار، جیہڑے وی فالتو تھلے منڈے بٹھاؤ یار۔ نورپوریاں دے ویکھو کوئی ہیگا کوئی وادھو؟ تسیں تھوڑا پرہیز کرو یار۔ آؤگا جی وسیم بابا۔ وسیم بابا آؤگا جی اگلی کبڈی چ فیر۔ لگا جی چٹو بٹ۔ آہ لگ گیا بٹ۔ میرے گیم چینجر بٹ اے ایہہ۔ دھکڑ تاوی چٹو بٹ۔ موڈھے ٹاہلیاں ورگے بٹ۔ دوئے پاسے وی وسیم بابا آرمی والا۔ تاڑیاں مارو سر رل کے یار وسیم لئی۔ عتیق ویرے کبڈی کلب دے کھاتے کر کے پوائنٹ دا وادھا۔ شانی جٹ اگلی کبڈی تے فیر ودھیا۔ اگے جارا، اگے عثمان پٹر، علی تلونڈی والا، آصف جٹ، چار کھڑیا جی عتیق ویرے کدے۔ اک توں اک ودھ زہریلا، کنی ہک چ دیوا بالدا، کنوں ٹچ ماردا، کیہڑا ویرک سامنے ہوندا۔ چوہاں دے وچوں سانھاں دی کبڈی اج چل رہی اے بلاسور دی دھرتی اتے۔ اوہ لگئی علی تلونڈی والا، شانی جٹ، علی تلونڈی والا، سانھاں والی کبڈی، پوائنٹ ہو گیا جی۔ حاجی بھائی رمضان کمانڈر عرفان سیلمین، پوائنٹ کنا جی ایہہ؟ ہاں جی، عرفان سیلمین 10,000۔ لیگ امپائر توں آ۔ پوائنٹ جٹ دا جی، پوائنٹ ہو گیا جی ینگ سٹار کبڈی کلب دے کھاتے۔ چل وی، آؤگا جی اگلی کبڈی دے اتے فیر ایس ویلے اکبر جٹ، آیا ای جٹ فیر، اکبر جٹ، چڑھ چڑھ ریڈاں پاؤندا، مار مار ہلے، پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے، پت ہے پنجاب دے ماں دا جو لاڑا، جمے کیہڑا جیہڑا بھار جٹ دا جھلے، جمے کیہڑا جیہڑا بھار جٹ دا جھلے۔ دوآ مزمل بلا جی ایہہ، دوآ مزمل بلا جی ایہہ، پورا دھکڑ دھاوی ریڈر ہوؤگا وی اک ویلے دا۔ اگلی کبڈی دا ہوؤگا جنید چٹھا، آیا چٹھا، پورا قائم آ۔ اگے وی جارے ورگے ہیرے کھڑے آ، علی جوڑے ورگے سورمے، علی تلونڈی ورگے چوٹی دے مل، عثمان پٹر 301 والا، آئی لگا جارا آرمی والا، آئی جارا آرمی والا دا اکبر اور جنید چٹھا، آ جاندے چٹھا، بکرے بلوندا پوائنٹ دا وادھا کردا ہویا۔ پہلا ہاف کبڈی اک ادھے نمبر توں جت ہار دا فیصلہ ہونا اے۔ پہلے ہاف دے نمبر دسو جی کنے کنے آ؟ اک ادھے نمبر دا فرق، جت ہار دا فیصلہ وی اک نمبر تے ہونا۔ دوئے ہاف دی کبڈی شروع کراؤ جی۔ نمبراں والا کتھے آ جی؟ لے کے آ، پہلے آ گیا نمبر جلدی جلدی۔ نے؟ 14 کنہاں دے؟ 14 ہیگا نورپور دے۔ 302 ینگ سٹار کبڈی کلب دے پوائنٹ آ جی 14، 245 عتیق ویرے کبڈی کلب دے پوائنٹ آ جی 16۔ تاڑیاں مارو، دو انکاں دا فرق ہے ایہہ، 14-16، ایہہ کجھ وی ہو سکدا اے۔ 14-16 دا جیہڑا میچ کھیڈیا جا رہیا اے، 14 302، عتیق ورک دے پوائنٹ آ جی 16۔ جناب چودھری نیاز سیرت، چودھری ندیم ورک صاحب۔ نیاز ورک صاحب، نیاز ورک صاحب، ندیم ورک صاحب جناب، بہت شکریہ۔ پانی تے پہنچاؤ یار گراؤنڈ چ۔ ہاں جی، آؤ جی، بسم اللہ۔ آؤ جی، بسم اللہ۔ جناب راشد صاحب، ویلکم، پیٹرولنگ پولیس والے۔ جناب ملک غلام حسین صاحب، ویلکم، خوش آمدید۔ ست بسم اللہ جناب، ساڈا جیہڑے ٹیماں لائن اپ یار، ٹیماں لائن اپ ہو جی، ٹیماں لائن اپ ہوو۔ ساڈے فیل پروہنے جناب ملک غلام حسین صاحب، جناب بھائی راشد صاحب، پیٹرولنگ پولیس والے، ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ جناب ملک غلام حسن صاحب، جناب اوہناں دے نال تشریف لے کے آ رہے جناب بھائی، جناب ڈار صاحب پیٹرولنگ پولیس والے، جناب بھائی راشد صاحب پیٹرولنگ پولیس والے، بہت بہت شکریہ۔ ہاں جی، جیہڑا ٹیماں لائن اپ یار، ٹیماں لائن اپ ہو جاؤ۔ جناب ملک غلام حسن صاحب، بھائی راشد صاحب، پٹرولنگ پولیس والے، جناب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ، رنگلا پنجاب یار ہور سجدا، منڈے پھاہندے کوڈیاں تے ڈھول وجدا، رنگلا پنجاب یار ہور سجدا۔ اور سپورٹس نوان ہور والیو، اج 442 دے وچ شان ڈھلوں ورگے، سلیم طیب ورگے، اویس کنگ ورگے سپر سٹار آ رہے آ۔ 442 جھنگ، جیہڑے منڈے کینیڈا نہیں گئے، اج جھنگ آ رہے آ۔ سارے بھراواں رل کے رونقاں لانی۔ اج رات 442 جھنگ دے وچ اک چوٹی دا کھیڈ کپ ہون جا رہیا اے۔ پاکستان دے چار وڈے کلب اوتھے آ رہے آ۔ پاکستان جیہڑے سپر سٹار کینیڈا نہیں گئے، اج اوتھے پج رہے آ 442 دے وچ۔ ایدھر ساڈے ضلع ٹوبے دے دو چوٹی دے کھیڈ کلب کھیڈ رہے آپس دے وچ۔ عتیق ورک بھرا نے دنیا بھر دے وچ اک اپنا ناں بنایا اے۔ سانجھا پنجاب کبڈی کلب، جیہدے ایتکی 13 منڈے کینیڈا گئے آ، اوہ کلب دا کوچ وی عتیق ورک ہی اے۔ تے بدقسمتی ایمبیسیاں بلیا ساڈا راہ لے گئیاں۔ ایمبیسیاں بلیا ساڈا راہ لے گئیاں۔ کتے ایمبیسیاں گھر دیاں ہوندیاں، اج سارے ایتھے ہونا سیگا۔ ایمبیسیاں والیو، تھوڑا ترس کھایا کرو ماڑے بندیاں تے، مجمل بلیا دس ایہناں نوں۔ دوئے پاسے ملک غلام حسن صاحب جناب تشریف لے کے آئے، بھائی راشد صاحب پٹرولنگ پولیس والے، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ، دھن بھاگ۔ آ جی بسم اللہ، دوئے پاسے میچ وی شروع کراؤ یار۔ شاہ جی بہت سماں تھوڑا، ہنیرا پے جانا، 20 منٹ پوری کبڈی ہونی اے، 1 منٹ وی گھٹ نہیں ہونی۔ لے جی آؤ جی، ملک غلام حسن صاحب، جناب بھائی راشد صاحب پٹرولنگ پولیس والے، گل چ پھلاں دا ہار، ڈھول باجے دی تھاپ دے نال، نوٹاں دی برسات دے نال ہو رہیا سواگت۔ آ جاؤ معصوم ڈاکو، آؤ سارے نوٹ چن لو۔ معصوم ڈاکو بھجو۔ بھائی افضال صاحب 158، معصوم ڈاکو باہر چل جاؤ ہن۔ بھائی افضال صاحب 158، کھکھاں توں سودیاں توں لائی بازی۔ شانی جٹ آؤگا جی کبڈی دے اُتے۔ چل وی جٹا، چک دے پھٹا۔ شانی جٹ تیرا لگدا اے علی جوڑا، علی جوڑا لگا جی شانی جٹ، علی جوڑا۔ پوائنٹ ہو گیا جی جٹ دے کھاتے، پوائنٹ ہو گیا جی۔ ینگ سٹار کبڈی کلب 1300 توں۔ 15-16 دا میچ ہو گیا جی، 15-16۔ اکبر جٹ آؤگا جی، اکبر ڈپٹی۔ چل وی، کہندا آڑے تڑی پیندے جدوں پچ سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وکیاں دے 31 موڑ دا، راجے کھلے دبکا بگانے پت دا، وجدا ای شراٹا جیویں نیلے فورٹ دا، نیلے فورٹ دے شراٹے آ۔ آ چک لیا تاہا، تاڑیاں یار جٹ لئی سارے رل کے۔ آئی جٹ، ایہہ جٹ روڈ نال لگدی زمین ورگا جٹ آ جی ایہہ۔ ایہہ جٹ پاسے دے سونے ورگا۔ آؤگا جی اگلی کبڈی تے شکیلا جٹ لدھیانیا۔ چل وی شکیلا جٹ لدھیانیا۔ کہندا پاسے دا سونا تاں ٹوبا ورگے یار، کہندا پاسے دا سونا تاں ٹوبا ورگے یار، کدے اوتھوں پیر نہیں پٹیا جتھے یار دین کھلار۔ آ جاندے جٹ پوائنٹ کر گیا جی، اک ہور پوائنٹ the وادھا، اک انک دا فرق ہے جی۔ فائنل کھیڈیا جا رہیا ہے، چیلنج میچ کھیڈیا جا رہیا ہے، دنیا لائیو چس لے رہی ہے۔ پلاسور دی دھرتی آ، ضلع ٹوبا، کبڈی دی جنگ لگی ہوئی ہے۔ اج دھن دھن ہوئی آ کبڈی والیو۔ سرعام جوبراں نے ہک ٹھوک کے گڑ دتا کیہلا نے سوالی نوک تے۔ دھن دھن ہو گئی آ کبڈی والیو۔ راجے کھلے متراں نے دکھ توڑ تے آ۔ چٹو بٹ، وسیم بابا، آ جاندے وسیم بابا پوائنٹ the کر گیا جی وادھا اپنے کھیڈ کلب دے کھاتے۔ آؤگا جی جنید چٹھا، وقفہ برائے اذان جی۔ لگا جی ایس ویلے رانا شاہ، پوائنٹ ہو گئے وسیم بابے دے کھاتے۔ عتیق ورک کبڈی کلب دے کھاتے کیتا پوائنٹ the وادھا۔ جناب چوہدری جاوید کالو صاحب آف you کے، جناب چوہدری وقار بحرین اور جناب بہت شکریہ جناب حکیم معظم علی خان صاحب، جناب دیاں محبتاں پریتاں دا بہت بہت جیہا شکریہ۔ جناب بہت بہت جی شکریہ۔ لے وی لگا جی جارا، جارا لگا جی آرمی والا، جارا تاں جے چٹھا۔ او صدقے یار جارے تیریاں، لگا دے یار تاڑیاں، تاڑیاں مارو جارے لئی۔ جارے دا دھوڑاں پٹیاں ویرے، دھوڑاں پٹیاں، لا لا جپھے۔ جارے آ جا، جارے اج تیرا ہتھ نوں انعام لے کے دئیے۔ جناب اپنے جناب ساڈے ٹورنامنٹ کمیٹی دے پردھان جی جناب منیر احمد غوثپوریا، سابقہ کبڈی کھڈاری، اوہناں نوں جاؤگا انعام۔ چوہدری جاوید کالو آف you کے، لائیو چس لے رہے وقار بحرین توں لائیو آ۔ حکیم معظم علی خان صاحب دیاں محبتاں دا بہت شکریہ۔ بھائی راشد صاحب پٹرولنگ پولیس والے، بہت بہت جیہا سواگت ہے۔ اگلی کبڈی داؤگا جی بابر کلو، لگوگا جی لالا تشام۔ پوائنٹ ہو گیا جی بابر کلو دے کھاتے، پوائنٹ ہو گیا جی ایس ویلے دھاوی دے کھاتے۔ کبڈی داؤگا بلال چٹ۔ چل وی چٹا، چک دے پھٹا۔ علی جوڑا، علی تلونڈی والا کنیاں تے کھڑ گئے علی۔ لگے سمان پٹر 301 والا۔ اور جد ای چٹ ماری جدوں چھال لگ زور پٹاں نال۔ آخری آخری کبڈی، اک واری دوواں ٹیماں لئی تاڑیاں مار دیو سارے بھرا رل کے۔ آخری آخری کبڈی، سفیان دی ریڈ پین جا رہی ہے۔ سفیان، ایہہ منڈا 245 تلونڈی، عتیق ورک the شاگرد آ، سامنے کھڑا جی ایس ویلے۔ آ لگا ای علی کنگ، علی کنگ دا سفیان، سفیان توں علی کنگ، او چڑھائی کیتی آ پوری۔ اور ایس ویلے او لاک لایا رمضان کمانڈو جی دسنگے اور بھائی سرفراز سیلمین نوں دسنا توں جیہڑا جیہدا بیسٹ ریڈر سٹاپر کیہڑا ہے۔ آپاں ایہناں نوں باجوہ فٹنس کلب جانی والا فری جم وی کرانگے، ایہناں نوں گفٹ وی دیواں گے باجوہ فٹنس کلب ولوں انشاءاللہ جی انشاءاللہ۔ ہاں جی، دوسرے مہینے وقار بحرین والے ولوں 2 لکھ اور 1.5 لکھ انعام رکھ کے بہت وڈا کھیڈ کپڑا کرایا جاؤگا۔ کبڈی بہت ہی کہندی آ جی ایہہ، ایہنوں چارا لگنا فیر پھڑیا جانا ایہہ۔ چارے لگیو کتے فیر اسی تاں اوہ کم ہے۔ چل وی چل۔ سیگا وی وسل نہیں مارنی ہیگی، وسل جیب چ پا لا۔ وسل نہیں مارنی ہیگی۔ ایویں پھڑ گیا۔ ایہدے اتے بیٹھا رہ توں، ایہنے آپے چھڈ دینا۔ سدگامی وسل ماری، ٹائم پہ عرفان سیلمین وسل ماری یار۔ لا لا، زور لا زور۔ بھائی گامی، سگامی نہیں آندے ہیں زور یار، فیر کی ہے؟ تھوڑا زور ہے، کیہڑا مک چلا ایہدے چوں۔ چل، چل، چل۔ چھڈاؤ یار اک جنا۔ علی تلونڈی ون دا میچ، عتیق ورک کبڈی کلب ون دا میچ جناب اج دا۔ میچ ون کیتا جی 245 تلونڈی۔ جناب چوہدری جاوید کالو علی زیرِ نگرانی اک چوٹی دا کھیڈ کپ کرایا جاؤگا۔ تے عتیق ورک جی میرے کول آ تسی آپ کہ آپ ہی آؤ۔ اور کمیٹی کتھے گئی؟ آپاں انعام دئیے یار، کمیٹی والے ایدھر آؤ۔ ہاں۔ بھائی راشد صاحب، تھلے آؤ جی۔ کوئی شعر بول دے، کوئی چاہ وا تے اگلا چوتھے مہینے وی اوہدی۔ اعلان بھائی کرا۔ اعلان 287 جیویں بلاسور چ کل 9ویں مہینے 10ویں تاریخ نوں والی بال دا ٹورنامنٹ ہونا گا۔ پہلا انعام لکھ روپے، دوسرا 50۔ ٹھیک ہے جی، لائیو والے بند نہ کرو، اک منٹ یار۔ 175 گرام والی بال دا ٹورنامنٹ ہون جا رہیا 9ویں مہینے دی 10 تاریخ تے 287 بلاسور، جیہدا پہلا انعام 1 لکھ، دوآ انعام 50,000 ہوؤگا۔ 10 تاریخ 9واں مہینہ، 175 گرام والی بال دا میچ ہوؤگا، 287 بلاسور۔ اور بہت شکریہ جناب چودھری جاوید صاحب انگلینڈ والے، جنہاں ایڈا وڈا کھیڈ کپ کرایا اے جناب۔ اور وقار بحرین والے بھراواں دا بہت شکریہ۔ جناب چودھری علی حسن کاہلوں صاحب، چودھری علی حسین کاہلوں صاحب دی یاد دے وچ کہ مر گیاں دے پچھوں لوکی پاؤندے نیں کہانیاں، مانا مر جانا پچھوں یاداں رہ جانیاں، مانا مر جانا پچھوں یاداں رہ جانیاں۔ اوہناں نے اپنے باپو جی دے ناں دے وچ بہت وڈا کھیڈ کپ کرایا اے کہ اک یارا تینوں بچاؤن لئی لڑ جاندا نال تقدیراں دے، سانوں چنگا نہیں توں لگدا ہن بیٹھیاں وچ تصویراں دے۔ اک پل وچ جٹا بھل گیا توں ساری عمر دے پیار نوں، ہتھ جوڑ کے ساڈی بینتی ربا، ہن موڑ دے ساڈے یار نوں۔ چودھری علی حسین کاہلوں کہندے، جیہڑے ٹر جاندے واپس نہیں آؤندے، چنگیاں یاداں رہ جاندیاں۔ چودھری جاوید کاہلوں صاحب، تہاڈیاں محبتاں دا بہت شکریہ۔ چودھری جاوید کاہلوں صاحب، کہ ہر ویلے بس رب رب کریدا، ہر ویلے بس رب رب کریدا، مندا کریدا، نہ مندا جریدا، تے پر کدے کھادا نہیں وساہ ویری the, سجناں دا صبح شام پانی بھریدا۔ ملک غلام حسن جی، کہ نیتوں بندہ صاف ہووے، بندہ سارے راہ کھولدا۔ نیتوں بندہ صاف ہووے، رب سارے راہ کھولدا۔ ماپیاں دی دعا ہووے، فیر نہیں بندہ ڈولدا۔ تے کل کل بولن نال جھوٹھ سچ بندا نہیں۔ بندے نالوں بندے دا کم اچا بولدا اے، بندے نالوں بندے دا کم اچا بولدا اے۔ اور جناب ساڈے پلاسور دے وچ اک بہت وڈا نام ہویا جناب امجد حکیم دا۔ اللہ پاک اوہناں نوں صحت دیوے۔ کہندے اوہناں دی طبیعت تھوڑی جیہی ویل نہیں ہیگی، رب اوہناں نوں صحت دیوے۔ اللہ پاک اوہناں نوں تندرستی والی لمبی شان شوکت والی زندگی دیوے امجد حکیم صاحب نوں۔ سو رب اوہناں تے مہر کرے۔ اور وقار بحرین والا، وقار بحرین والا، وقار جٹ بحرین والا ساڈا بھرا کہندا، ددھ پیتا کدے نہیں غداری کیتی، ددھ پیتا انکھی ماواں دا۔ بھاویں اوکھ ہووے، بھاویں سکھ ہووے، ہر تھاں جی دا۔ رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی، رہے پگ سلامت پارس جی۔ وقار جٹ بحرین والا، کہ جتھے ہتھ پائی دا، کم سرے لائی دا۔ ایویں نہیں بچہ بچہ۔ بہت شکریہ ساڈے سارے پروموٹراں دا۔ ویرے میں جھنگ وی جانا، میرا ایتھے تسیں زور کرا دینا۔ لیاؤ ٹرافیاں یار۔ میری جان، مینوں پتا سی، میں اوہناں نوں آکھیا میں آ رہیا، راہ چ ہی آں، موٹر وے۔ لیاؤ جی، لیاؤ ٹرافیاں، بیسٹ ریڈر سٹاپر کریے آپاں ہن۔ ہاں جی، 9ویں مہینے 10 تریک دے شوٹنگ والی بال دا میچ ہوؤگا۔ آؤ جی۔ او ٹھیک اے یار، ایتھے میری جان۔ ٹائم تھوڑا یار۔ قاری صاحب۔ اج دے چھوٹے میچ دا شکیل گل تلونڈی والا چھوٹے میچ دا۔ سجاول کتھے آ؟ سجاول، ٹرافی پھڑا تے ادھر آ۔ اج دے کھیڈ کپ دا پہلے میچ دا شکیل گل تلونڈی والا۔ اور اج دے سارے بھرا۔ حسیب راجپوت آئے گا اج دے میچ the best reader, اک واری تاڑیاں مار دیو باجوہ کبڈی کلب دا۔ چوٹی دا ریڈر آ جی ایہہ، اج دے میچ the best reader آ جی حسیب راجپوت۔ سو بہت شکریہ ساڈے پردھاناں دا۔ اور وڈے میچاں the best reader آئے گا اکبر جٹ۔ اکبر جٹ آئے گا جی، 245 تلونڈی والا۔ وڈے میچ the best reader اکبر بھرا آ جا دو قدم چل کے۔ ملک صاحب بیٹھے نیں بھائی راشد ہوری دے، ایہناں نوں تینوں انعام لے کے دئیے۔ آہ خوبصورت ٹرافی، تاڑیاں مارو جٹ لئی۔ ایہہ آؤن والے سمیں دا بہت وڈا مال ہونا اے۔ ایہہ دوسرا مجمل بلا ہوؤگا، ایہہ تکڑ دا وی ریڈر ہوؤگا، دنیا دے دلاں تے راج کروگا۔ تاڑیاں مارو جٹ لئی سارے رل کے اک واری۔ ساڈے منیر دے ہتھاں نال بھاگاں والا توں ایہہ۔ تاں اودھر ویرے لئی اور ظہیر جٹ آئے جی۔ اوہ ایہناں دی حاصل پور وی رشتے داری اے، اوتھے وی ٹکردے ہوندے آ میچ تے جائیے نا کدی کدی۔ ایہہ حاصل پور وی چھنا والے ملدے ہوندے آ 62 مراد دے وچ۔ تاڑیاں مارو سر رل کے یار ایہناں لئی۔ وقار بحرین والے دے بردر آئے گا جی، چھوٹا ویر آئے گا وقار بحرین والے دا، ٹرافی جائے گی۔ سو تاڑیاں مارو جی۔ اور آؤ جی، آؤ جی۔ پی ٹی شاہ صاحب، آؤ، تہاڈے لئی وی اک خوبصورت یادگاری شیلڈ۔ آؤ، رمضان کمانڈو صاحب۔ ملک غلام حسن جی، تہاڈے لئی اپنی ٹرافی۔ تاڑی مار ملک صاحب نے اک واری۔ حسیب بٹ آئے گا جی۔ میچاں چ بہت تگڑی کبڈی کھیڈیا، تاڑی مارو جی۔ اسیں نہیں، ایہہ حوصلہ ودھائی کہ منڈا محنت کر کے اگے آیا۔ ہتھ لاؤ۔ رل کے۔ میری گڈی کول پہنچ جانا۔ ایہی دو اپنے بندے۔ تاڑیاں مارو جی ملک غلام حسن جی۔ اور دوآ جیتو ٹیم 300۔ نہیں، آہ تہاڈی آ نا۔ کبڈی باجوہ کبڈی کلب دا کپتان حیدر علی، اج دی چیمپئن۔ تاڑیاں مارو جی۔ اج دی خوبصورت ٹرافی باجوہ کبڈی کلب دی ٹیم ینگ سٹار کبڈی کلب 302، کپتان آوے، اپنا انعام وصول کرے۔ ینگ سٹار کبڈی کلب 302 نورپور۔ جٹا بھج گیا ذرا۔ بلال جٹ، تیری ریڈاں بہت سوہنیاں لگیاں۔ تینوں جم فری آ جی۔ تاڑیاں مارو جی بلال جٹ لئی۔ سمجھ لے توں بیسٹ ای آ۔ تینوں میری جم چ جم فری آ جی، جا کے توں کر سکدا بے لوث جس ٹائم مرضی۔ تاڑیاں مارو جی بلال جٹ لئی اک واری۔ اور اج دی چیمپئن عتیق ورک دا کپتان آوے گا، اپنا انعام وصول کرے گا۔ اج فیر چیمپئن، کل وی چیمپئن، پرسوں وی چیمپئن، تناں دناں چ چونہہ کپاں دی کپ آئے جی۔ عتیق ورک جی، کپتان کوچ آپ آیا جی، آپ اے۔ میرے پنجاب کبڈی کلب دے کوچ وی اے اور ایس ایس سی دے کوچ وی اے۔